قمرم منیرا، تینو سورج بھی بنایا تے تینو چن بھی بنایا. آسمان دے سورج ورگا نہیں، آسمان دے چن ورگا نہیں. آسمان دا سورج دنے چڑھتا ہے رات چھپ جاتا ہے، آسمان دا چن رات چڑھتا ہے دنے چھپ جاتا ہے. پر سونیا آسمان دے چن سورج ورگا نہیں. تیری نبوت دا سورج ہوئے، تیری رسالت دا چن ہوئے، وہ ڈبدا ہی نہیں، 12 مہینے چڑھیا ہی رہتا. تیری رسالت دا سورج ڈبدا. دائن اللہ بإذنہ وسراجا منیرا. اے نبی دی جدو سورج نبوت کا ڈبڑا نہیں قیامت دیا کنکاں تک اللہ دیا دیویا دس کر امام کے پیران کے دیوے کیویں بن سکتے. جدو نبوت کا سورج ڈبڑا ہی نہیں، کسی پیر تے امام دی موم بتی بتی تے دیوا بن سکتا. جدو قرآن کا سورج نہیں ڈبدا پھر کسی فقہ کی کتاب کا دیوا بن سکتا. اہم مسلک اہل حدیث تکلیف کے بغیر فقہ کے بغیر تے گزارا ہی نہیں. بندہ مسلمان ہی نہیں ہوتا. مسلمان ہونے واسطے کی ہے لا الہ الا اللہ محمد. عیسائی جو کہا کہ کلمہ پڑھ لے جناب میں مسلمان ہونا ہے، اور مولوی صاحب کلمہ پڑھا. مسلمان ہونے واسطے شرط ہے کلمہ پڑھ لیا، قرآن مان لیا، نبی بھی مان لیا، توحید مان لیے، نمبر 2 نبی دی رسالت مان لیے. پر گیا دیوبندیاں وال بریلوی آندا نہیں اجے تو کافر ہے. وہ آندا میں تے عیسائی سا، میں سنیا سی کہ کلمہ پڑھ لئیے بندہ مسلمان ہو جاتا ہے. خدا رسول مان لیا، قرآن حدیث مان لئیے، میں عمل بھی کرنا شروع کر دیتا. تو اجے بھی آنا میں کافریاں کی گل ہے. آندا نہیں کلمہ پڑھ کے بریلوی ہوئے گا پھر مسلمان ہوئے گا. جے بریلوی نہیں کہلوانا تے مسلمان اور بریلوی بن جانا تے دوجے پاس آواز آتی ہے اجے بھی تو کافری ہے دیوبندی بھی بن. وہ آندا اچھا ہے بھی کر اور دیوبندی کہلوانا. پھر تیسرے پاس آواز آتی ہے اجے بھی تو کافری ہے کیوں حنفی بھی کہلوا، حنفی بھی کہلوان لگ پیندا ہے. پھر چوتھے پاس آواز آتی ہے اجے بھی تو کافر ہے کی گل ہے قادری بھی کہلوا، نقش بندی بھی کہلوا، شور وردی بھی کہلوا. کی مذاق ہے؟ عرشہ والے نے تے چیزاں 2 دسیاں نے. ایک اپنا قرآن دسیا، نبی دا فرمان دسیا، لا الہ الا کہہ کے اپنی توحید دسی ہے، محمد رسول اللہ کہہ کے نبی دی رسالت دسی ہے. اور میں لاہوریا رب دا واسطہ دے کے تیرے کو ایک گل پوچھنا وا. ابو بکر صدیق جنتی نے، ابو بکر صدیق جنتی نے، فاروق اعظم مومن نے، حضرت عثمان جنتی نے، علی مرتضی جنتی نے، ہاں طلحہ زبیر جنتی نے، سعد سعید جنتی نے، بلال تے صہیب کتی جنتی نے. اور لاہوریا میں رب دا واسطہ دے کے تیرے کو گل پوچھنی چاہنا وا. مینو انصاف نہ دسی، اہل انصاف آیا ہے. مینو ایمان نہ دسی، اہل ایمان آیا ہے، اہل انصاف آیا ہے، اہل توحید آیا ہے، اہل سنت آیا ہے، اہل حدیث آیا ہے، اہل حق آیا ہے، اہل دیانت آیا ہے، اہل امانت آیا ہے. ابو بکر صدیق جنتی ہے اور 2 کتابوں پڑھ کے جنتی ہے کہ فقہ بھی پڑھی سی. ادو تیرے فقہ جمی. جی ابو بکر صدیق 2 کتاباں پڑھ کے جنتی ہو سکتا ہے، فاروق اعظم 2 کتاباں پڑھ کے جنتی ہو سکتے ہیں. اگر جناب حضرت عثمان جامع القرآن، ناصر القرآن، صحیح اسلام 2 کتابوں سے عمل کر کے جنتی ہو سکتے ہیں. حیدر کرار اگر 2 کتابوں سے
جنتی ہو سکتے ہیں تو مینوں اس کتاب کے اتار والے کی قسم ہے اہل حدیث بھی دو کتابوں سے عمل کر کے کبھی جنتی ہو سکتے سانو بھی کسی تیسری کتاب کی لوڑ یا کہو کہ صحابہ نو جنت ملی تے تین کتاباں پڑھ کے بھی فقہ پہ عمل کر کے بھی اہم مسلک اہل حدیث اللہ انہوں نصیب کیتا ہی تے انہوں مضبوط رکھی میرا مسلک سنا کے میری پکار سنا کے آئے عالم دنیا تے آشانہ پا کے دائم اللہ بإذنہ وسراجا منیرا اور سورج چڑھیا جے امام دے دیوے نہ والے کرو لو جی آ ساڈا قصور ہے ساری دعوت آئے تیری دعوت ہوئے میری تے تیری دعوت میں سجنا بڑا فرق ہے کیوں تو سجنا ہے پنڈاں تے شہراں دے ول اور میں سجنا نبی دیا پیراں دے ول تیری میری دعوت زمین و آسمان دا فرق ہے بہت المشرق میں بہت المغرب میں تو ساتنا ہے پنڈا کوفے چلیے آؤ جی بریلی شریف چلیے اور تو ساتنا ہے پنڈا تے شہراں دے ول اور میں سدنا نبی دیا پیراں دے ول اور سن میرے طرح فرق ہے تو سجنا ہے قبراں مزاراں دے ول پاک پتن چلیے دوتا صاحب چلیے گھوڑے شاہ چلیے تو سجنا ہے قبراں مزاراں دے ول اور میں سجنا نبی دیا شہراں دے ول تو سجنا ہے قبراں مزاراں دے ول میں سجنا نبی دیا شہراں دے ول اور تو سجنا ہے پنگیاں ملنگاں دے ول اور تو سجنا ہے پنگیاں ملنگاں دے ول میں سجنا زبیراں بلالاں دے ول تو سجنا ہے پنگیاں ملنگاں دے ول میں سجنا زبیراں بلالاں دے ول اور تو سجنا ہے پیراں فقیراں دے ول میں سجنا جگاں دے پیراں دے ول تو سجنا ہے سسیاں تے ہیراں دے ول لاہوریا تو سجنا ہے سسیاں تے ہیراں دے ول اور میں سجنا بدر منیراں دے ول داعی اللہ بإذنہ وسراجا منیرا تو سجنا ہے سسیاں تے ہیراں دے ول میں سجنا بدر منیراں دے ول اور ساڈے بابا جی کہہ رہے ہیں اس سے یہ کا ترجمہ کرتے ہیں داعی اللہ بإذنہ وسراجا منیرا فرماتے ہیں بدر منیر محمد سرور صلی اللہ علیہ اور بدر منیر محمد سرور کلیجے ٹھنڈ پہ جا اور بدر منیر محمد سرور تے اشرف ذات رسولا بدر منیر محمد سرور اشرف ذات رسولا ابر ہدایت رہبر کامل بے دینا مجہولا عالم اندر سرور عالم جد تشریف لیا کفر ضلالت بت پرستی بستر چاڑ اٹھایا پیر حقانی چند نورانی سبحان اللہ اور پیر حقانی چند نورانی جدم چانن لایا پیر حقانی چند نورانی
یکدم چانن لایا رات سے آئی کفر مکالے ڈیرا دور لایا کل نبیاتی سرور عالم عالمن سب پایا عبدال مطلب دے کر اندر چن مبارک آیا اللہ انہاں مومناں دے سینے تیرے قرآن نہ ٹھر آئے عالم دنیا ذرا میرے بات دیکھنا عالم دنیا جو عالم برزخ وچ گئے چار عالم دسے نے عالم دنیا جو عالم برزخ وچ گئے اب پچھلا مہینہ جڑا گزریا جدن تو نچیا جدن تو ٹپیا جدن تو پنگڑے پائے جدن 12 ربیع الاول سی جدن تو خوشیاں منائیاں اور دن خدا دی قسم کعبہ دے خدا دی قسم فاطمہ دا ابا دنیا تو رخصت ہویا عالم دنیا تو عالم برزخ وچ گئے تے تو ظالما ادھر خوشیاں منائیاں تیرا باپ مر جائے تے پیو دی میت گھر دے ویڑے چ پئی ہوے 10 چنڈیاں لان تے جی کر دئی پیو مر جائے او دی میت گھر دے آنگن چ پئی ہوے خوشیاں منان تے کدا جی کردا ہے چنڈیاں لان تے کدا جی کردا ہے پنگڑے پان تے کدا جی کردا ہے اور دوست تیرا پیو مر جائے تے او تو خوشیاں منائے لوگ آندے نے حلال دا نہیں پیو دی میت پئی ہے اج باپ مرے آئے اے حلال دا نہیں خوشیاں مناندا ہے تے فاطمہ دا 12 ربیع الاول وفات پائے تے 10 چنڈیاں منان والیا خوشیاں لان والیا کیلیاں دے دروازے سجان والیا کنگڑے پان والیا تینوں حلال دا کون کہے ساڈے کاموں کی کیا گیا جناب ساڈا نبی فوت ہوئے اے ہوتے جلوس وچ بھی آئے سن میں کیا تینوں یہ تے پتہ لگ گیا جلوس وچ آئے سن یہ نہیں دسیا کیڑی ٹرالی تے بیٹھے سن اے آئے سن جناب ساڈے تے جلوس وچ بھی آئے سن اللہ دے اللہ دیکھ عالم دنیا تو عالم برزخ وچ گئے عالم قبر وچ گئے اور قبر وچ زندے نہیں جاندے قبر وچ زندے جا مدینے اللہ اینا سارے نو مکے تے مدینے دی زیارت نصیب فرما وہ لوگوں لکھا ٹکانے کو پاک پتن جائے کو اجمیر جائے کو لاہور جائے باغی تے آ جا کے مکے جان یا مدینے اللہ مدینہ بھی وکھا تے مکہ بھی اوتھے نبی دا روضہ ویکھی زندے دی قبر زندے قبر چ گئے مینوں یاد آیا 12 ربیع الاول اثر خدا ٹائم تے اج جبریل کلا نہیں آیا اج نال ملک الموت بھی آیا تے وہ باہر کھڑا رہا اندر جبریل گئے نے ملک الموت دروازے تے کھڑے عرش والے نے پتیاں کیتیاں نے اے ملک الموت تو جدوں جانا جتے جانا ہے گھر والے کوئی اجازت نہیں لیندا بغیر اجازت روح قبض کرنا ہے اج آمنا دے لال دے دروازے تے چلے ہیں جے اجازت ہوئی تے اندر جائی نہیں تے واپس ہی آ گئی اسرائیل باہر کھڑا ہے جبریل اندر گئے نے امام ابن جوزی رحمت اللہ علیہ نے لکھا ہے جگاں تے پیر نو پوچھدے وے سونیا سنا کی حال ہے آپ فرماندے اللہم بالرفیق الاعلی تے کول سیدہ فاطمہ کھڑی ہے آندی ہے واہ کر بابا اج میرے ابا جی نو بڑی تکلیف ہے اج ابا جی نو بڑی تکلیف ہے واہ کر بابا اج ابا جی نو بڑا ہی کرب ہے جگاں دے پیر فرماندے نے
کے بادل آؤ بیٹی اج دے بعد تیرے باپ دے سارے دکھی مک جان گے. دروازہ کھٹکھٹاندا ہے جگاں دے پیر فرماندے نے اے کون ہے جبریل دروازے سے سونے آج اسرائیل بھی آیا ہے. فاطمہ بیٹی نو پتہ نہیں لگا جے عالم ما کانا وما یکون ہوندے تے جبریل کولوں کیوں پوچھ دے فاطمہ نو کیوں نہ پتہ لگدا. ابا جی باہر کو دروازہ کھڑکاندا ہے کوئی تہاڈی بیمار کرسی واسطے آیا ہے کوئی تہاڈی عیادت واسطے آیا ہے کوئی صحابی تہاڈا پتہ لین آیا ہے. آپ فرماندے نے پیاری بیٹی ہے مینوں جبریل نے ہنے دسیا اج کوئی صحابی میرے دروازے تے پتہ لین نہیں آیا اج میرے دروازے تے وہ آیا جڑا بچیاں نو یتیم کر دیندا ہے ہر سہاگراں دے سہاگ لٹ لیندا ہے شہراں نو ویران کر دیندا ہے قبرستاناں نو آباد کر دیندا ہے. فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے ربی نائی اے یتیم جو کردا بالا اج کرو تو سانو آیا. اے ماں پیو کول بالا نے لچاوے زور لا کے اج حشر حسین آیا نے ہمیں تو جدا کرا. اج ایسا بتا زین بتائی بیوہ کر دکھلاسی اج مینو تینوں بیٹی پیاری وقت بٹاون آیا. آباد کنندا ہے قبراں تے شہر کرو جارے اے موت پہ اللہ پلاوے سبنا اج مینو پلاون آیا. دنیا تو گئے میرے آقا نو دفن کیتا گیا صحابہ نے بک پر پر کے مٹی دے نبی دے پائے اور جڑے صحابہ یہ بھی برداشت نہیں کرتے کہ نبی دے پیر نو کنڈا بھی چبے. میں پوچھنا لاہوریا جے آمنا دے لال زندہ ہوندے تے صحابہ مٹی دے بک نبی دے کیوں پاندے. دفن کیتے گئے صحابہ نے دفن کیتا قبر بنی تے دوستا اگے آ ذرا فاطمہ رضی اللہ تعالی عنہ ادن فرمائی مشکات وچ آوندا ہے یان سو اتابتن فسکم ان تاسو تراب علی رسول اللہ وی انس مینوں تے دس تیرے دل نے کیویں برداشت کر لیا جدوں بک پر پر کے مٹی دے تساں میرے ابا جان تے پا دتے. تے بیٹی کرلا رہی ہے تو آنے نہیں جلوس وچ بھی آئے سر تے بیٹی کہہ رہی ہے جے زندہ ہوں میں کہا کرنا جے زندہ ہوں دے نبی اللہ دے تے فاطمہ کیوں کرلاوے ابا بل دے گیا درد چھوڑا اج کس نو حال سناوے. تو ادھر خوشیاں منانا ہے تو ہمیں ساڈے آئے سن لاہور تن پھرن واسطے چنڈیاں چراغاں ویکھن واسطے تے جے زندہ ہوندے نبی اللہ دے تے فاطمہ کیوں کرلاوے ابا بل دے گیا درد چھوڑا اج کس نو حال سناوے. بیچارے نانے باج نوازے تائی راتاں دسن دہاڑے بلال پیارے چھڈی ادا تے چھڈیا شہر مدینہ بلال پیارے چھڈی ادا تے چھڈیا شہر مدینہ. رخصت کر شام ملک وچ پایا کفن دفینا. اللہ اس قوم کو خیر عالم قبر گئے اور ہن
وچ جانا ہے کعبہ دے خدا دی قسم حشر دے میدان وچ بھی سب تو اونچیاں شاناں پا کے ہی جانا حمد دا چنڈا نبی دے ہاتھ وچ ہونا ہے آدم ومن دونہ تحت لوائی آدم علیہ السلام تو لگ کے سارے نبی مسیح علیہ السلام تک نبی دے چنڈے دے سائے تھلے ہون گے حوض کوثر دا مالک بننا ہے حوض کوثر تے کھڑے ہونا ہے امراں دے لال نے ہونا ہے شفاعت کبریٰ کرنی ہے امراں دے لال نے کرنی ہے اور سب تو پہلے جنت دا دروازہ کھلانا ہے تے امراں دے لال ہی کھلانا ہے چار چیزاں حشر دے میدان میرے وقت تک لے چنڈے دا سایہ ہر ایک نو نصیب ہوئے اللہ سارے نو نصیب فرما پر رب دے قرآن دا فیصلہ مشرک نو نہیں نصیب ہونا تے بدعتی نو نصیب حوض کوثر دا پانی اللہ سارے نو نصیب فرما مشرک نو نہیں ہونا تے بدعتی نو نہیں نبی دی شفاعت اللہ سارے نو نصیب فرما مشرک نو شفاعت نصیب ہونی بدعتی نو بھی نہیں ہونی کتنے لکھا قرآن چ لکھا مشرک دا تے فیصلہ ٹل ان اللہ لا یغفر یشرک بہ تے بدعتی دے متعلق سپارہ نہیں آئے رکوع پہلا ہے آواز آتی ہے مولا فرماتا ہے وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جانی وکان الشیطان للانسان خذولا اور قرآن دیا پروانے قرآن سن رہا وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا اور دن بدعتی گھبرائے گا اور دن سچ پٹائے گا پریشان ہوئے گا اور دن افسوس کرے گا پر وہ دن کا پچھتاوا کم نہیں آئے گا آپ پچھتائے کیا ہو جب چڑیاں چگ گئی کھیل اپنے ہاتھوں چک مار مار کے کھائے گا آکے گا میرے نہ بنیا کی ہے میں نبی دا رستہ کیوں چھڈیا میں امنا دے لال دا دامن چھڈ کے غیراں دے دامن کیوں پھڑے میں مکے تے مدینے دی سارا آدم چھڈ کے مکے تے مدینے دا جی ٹی روڈ چھڈ کے اینا ڈنڈیاں پگ ڈنڈیاں تے کیوں تریا او دن پچھتائے گا او دن روے گا اج تینوں اسی سمجھانے او دن کہے گا مینوں سمجھانی ازدانی کاموں کی تو آیا مینوں سمجھایا کلام ربانی مینوں سنایا ہائے لیکن لقد اضلنی عن الذکر بعد اذ جانی وکان الشیطان للانسان خذولا جو رونا ہی تے نبی نے کہہ دینا امنا دے لال نے اعلان کر دینا سو کن لے من گئی آبادی اللہ دا قرآن کہہ رہا نبی نے اعلان کر دینا وقال الرسول یا رب قوم اتخذوا هذا القرآن مهجورا نبی نے اعلان کر دینا نفرت کا اظہار کر دینا ادھر اکھاں کھلیاں نے ادھر پتے لگنے نے اج تے تین آ جڑا پیٹ تینوں اکھاں کھولن دیمبا لوگ سانو آدھے جناب کیوں اختلاف کی گل کرتے ہو اختلاف نہیں ہونا چاہیے قرآن کے خدا نبی کی بلائے کے دین کے اور منے مننا رب کے نبی ایک قرآن ایک دین پر ٹھڈ ایک آخو ٹھڈ اور پیٹ یہ چیزاں ساریاں ایک نے پر پیٹ ایک تے کئی ملوائیاں دے پیٹ بھی کا
دے نے، منگلا ڈیم نے، تربیلے ڈیم نے، بھر دے لاہور دی پانی والی ٹینکی ہے، سارے لاہور نو سپلائی کر دی، آپ رکھ دی پیٹ ایک نہیں، اور پتا ہو تو لگنا۔ بابا جی کہہ گئے رحمت اللہ فرماتے نے حسرت دہاڑے مال موسی، اور حسرت دہاڑے آج قرآن کی عادت ترجمہ، حسرت دہاڑے مال موسی اے مغرور دلیری، جدوں کے آؤ رسول خدا میں اے نئی امت میری، اور قسم خدا دی جس دی طرفوں حضرت کنڈ کرے سی، دور نکالو دولخ ڈالو حکم خدا وند دے سی۔ تب میرا جا دیکھو کنڈ کرے سی نبی خدا دا، کنڈ کرے سی نبی خدا دا، جویں خدا فرماوے آ قرآن عدالت اندر آپ چلان کراوے۔ کنڈ کرے سی میرے وقت قرآن کیا فرمانے، کنڈ کرے سی نبی خدا دا، اور جنہیں خدا فرماوے آ قرآن عدالت اندر آپ چلان کراوے۔ جنہوں تکا پا جانا تے میرے بابا جی رحمت اللہ علیہ فرماندے نے، وہ ایک آپ اس نصیباں دی جماعت ہونی ہے جڑے نبی دی حدیث تو مرتے رہے، نبی دی حدیث تو لوکاں نال لڑتے رہے، نبی دی سنت تو لڑتے رہے، رفع یدین تو لڑتے رہے، آمین تو تانے لیندے رہے، ہائے رفع یدین تو جھگڑتے رہے، سینے تے ہاتھ بننے تو جھگڑتے رہے، قرآن دی فاتحہ تو لوکاں تو لڑتے رہے۔ ایک خوش نصیباں دی جماعت ہونی ہے، ایک خوش نصیباں دا زمرہ ہونا ہے۔ مولانا فرماندے نے ہائے اسی یہ رل کے دعا کر لینے ہاں کہ یا رب کر منظور دعائی تے میل حبیب پیارا، شان جمال وخاوے سونا سونی شان والا، آمین کہہ نبی کلوتے ہونے نے، آمنا دلال ساڈی انتظار میں ہونے نے، سونے تیری سنت تو لڑتے آئے ہیں، رفع یدین تو لوگوں نے سانو ماریا، آمین تو لوگوں نے مسیتاں تو کڈیا ہے۔ اللہ دیا نبیا تیری سنت حدیث تو مقدمے پڑے جیلوں چ گئے ہاں، برادریاں چھڈیاں نے، برادریاں چھڈیاں نے، تے سونیا حوض کوثر تے واجہ مار لئی۔ بابا جی فرماندے نے یا رب کر منظور دعائی تے میرے حبیب پیارا، شان جمال وخاوے سونا سونی شان والا۔ یا رب مینوں سنے اولاداں حوض کوثر تے جگاں دے پیر کھلوتے نے، یا رب مینوں سنے اولاداں، سنے خیساں، سنے یاراں، یا امتی فرماوے سونا سونی شان والا۔ یا رب حشر اندر جد آسی کوکن پانی پانی، یا رب حشر اندر جد آسی کوکن پانی پانی، کوثر نال رجاوے
اور پوچھتا مینوں رب نے جدن کا اتنے مقرر کیتا انہیں پکیاں کیتیاں سو دربانا جہاں دروازہ نہ کھولی تے آمنا دلال آئے تے دیر نہ کری جنت کا دروازہ بھی انہیں کھلانا تو پاک پتن موریاں بھیجتی کھلانا ڈی سیاں کولوں اے سیاں کولوں گے تو میں اسے واسطے آنا ہونا وا میں اسے واسطے تینوں پیغام دینا ہونا وا کعبہ دے خدا دی قسم نبی دی شان سننی ساڈے کو سن اور ولیاں نو مننا سیکھنا ہی تے اہل حدیثاں کولوں سکھ ولیاں نو مننے اسیاں تے نبیاں نو مننے ولیاں نو اسی مننے تے پوجدے نہیں مننا ہو رہے پوجنا اسی مننے ولیاں نو پوجدے سارے نبیاں نو مننے پر شریعت آمنا دے لادی تے چلنے اور مننے سارے نبیاں نو پر شریعت تو امتی دی آتا تو امتی دی فقہ آتا امتی دی تقلید آتا کعبہ دے خدا دی قسم ہے مسلک اہل حدیث ہے اور جیڑا موسیٰ کلیم اللہ دی بات پہ بھی عمل کرے گا آمنہ دے لال دے مقابلے تے وہ گمراہ تے بے ایمان ہو جائے گا نبی دی اسی من دے نہیں نبی دی آقا دے مقابلے تے آمنہ دے لال دے مقابلے تے نبی دی نہیں من دے امتی دی کیویں من سکتے ساڈا مسلک ہے اسی ولی تے میں آنا ہونا ہے نہیں ساڈے تو ولی تے اور تینوں تے یارویں دین واسطے ولی بھی لبا تے بھابیاں کا ہی لبا کہنا کا لبا میرے سیالکوٹ میری تقریر سی ایک مینوں آندا جی پیر عبد القادر جیلانی ساڈے نے میں آخیا جا تینوں ہی دیتے جا تینوں ہی لے جا پر میرا پیر عبد القادر جیلانی کھڑنا سوکھا نہیں آندا کیوں جی میں کہا جب پیر جیلانی کھڑے گا تو نال گنیا تو طالبین بھی جائے گی تو جب گنیا تو طالبین پیر دی کتاب جائے گی تو آمین بھی جائے گی رفع جدین بھی لاہور لا جا ہوں لا جا تینوں ہی دتا جب پیر جیلانی کر کھڑے گا وہ کتاب گنیا تو طالبین کھڑنی پے گی کھڑنی جے ہو جائے گی تو تیرے ویڑے آمین دی للکار بھی تیری مسیت وچ رفع جدین دی ہوئے گی میاں سینے تے ہاتھ پیر جیلانی بند کتنے بند واگے بارڈر نہیں سی بند واگے بارڈر پیر جیلانی سینے تے ہاتھ بنتا سی ویخ پیر تیرا ہے کہ پیر میرا ہے پتا لگنا ہے اوتھے جدو آمنا دلال میں کہنا ہے اللہ اللہ آمنا دلال دروازہ اللہ سارے آمنا دلال دی معیت میں جنت دا داخلہ نصیب فرمائے میں آنا ہونا اور محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا لوڑیا توڑی نو چھڈ دے اجے ویلائی توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہاتھی چھڈنا گزارا نہیں ہونا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا نیسر دے دن جدو توپلے ستانا کوئی پیر تیرا نظری نہیں ہونا اور میرے والے نیسر دے دن جدو توپلے ستانا سورج نیڑے ہونا زمین تانبے دی ہونی ہے نیسر دے دن جدو توپلے ستانا کوئی نانگے سا تیرا نظری نہیں ہونا اور دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا نیت بڑی سی وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ